صلی اللہ علیہ وسلم صورت جگانو سونی سیرت قرآن لوگو صورت جگانو سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آئے فلکوں فرشتے آئے بڑھ کے دربان لوگو آمنہ دا بیٹا علی موڑے تے کملی کالی ختم نبوت والی رب توں گے شان پالی جس تے درود پڑھ دا جس تے درود پڑھ دا آپ رحمان لوگو صورت جگانو سونی سیرت قرآن لوگو بڑا بڑا جملہ پڑھ لگا ماتے میں نو پتہ لگنا چاہیے دے میں نبی پاک دے نوکرانو سونے دی ناز سناندہ پیا رات معراج والی سلیمان جے تختاں والے رات معراج والی سلیمان جے تختاں والے صف وچ کھڑائے اللہ صف وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے رات معراج والی سلیمان جے تختاں والے صف وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے کلے نو مسلح دے کے آقا نو مسلح دے کے بنایا امام لوگو آقا نو مسلح دے کے کیتا امام لوگو صورت جگانو سونی سیرت قرآن لوگو شاہ دو جہان آیا آمنہ دے گھر بڑھ کے آیا سارے انبیاء دا افسر دو جہان آیا آمنہ دے گھر آ گئی بہار اج گلشن ویران تے آ گئی بہار اج گلشن ویران تے ہر سو اجالا ہویا مدنی دے آن تے ہر سو اجالا ہویا مدنی دے آن تے کھلے ہوئے قافلے نو ملیا راہ پر کھلے ہوئے قافلے نو ملیا راہ پر بڑھ کے آیا سارے انبیاء دا افسر شاہ دو جہان آیا آمنہ دے گھر مکے وچ ہلے خوشبوواں دے ہلے گئے مکے وچ ہلے خوشبوواں دے ہلے گئے رب دیاں رحمتاں دے دروازے کھل گئے رب دیاں رحمتاں دے دروازے کھل گئے شرک دے شرک دے ایوان ہوئے زیر و زبر بڑھ کے آیا سارے انبیاء دا افسر شاہ دو جہان آیا آمنہ دے گھر